کو تیری ہے اوٹ خدایا تے ہور لینا کچھ سجدہ جس دیوے کسے دی مجدہ رحمت دامی پا خدایا کہ باب سکا کر ہریا بوٹا یاس امید مریدہ کہ کر دے میں ہریا تے لکھواری میں توبہ میں آسا رکھن والا اچھے ٹبے یرشے رامل تے چل ملے مگرامہ فضل کری رب سنا صدا نہیں ہاتھ یارو میں دیرتے تے صدا نہ چھڑ کر جی ونگا سب کچھ تھے چھٹ محمد تے جادل نہیں سنگا سدا باغی بل بل بولے تے سدا باغ بہارا سدا ماں پہ حسن جوانی تے سدا
نال صحبت یارا لکھ ہزار بہار حسن دی تے اندر خاک سمانی تے لا برید اجئی محمد تے جگ وچ رہے جی کہانی چوکیدار رسول اللہ دا تے دیندہ پھر دئی وہ کا